نوجوانوں لوگوں نے خیال آیا اذان کعبے وال چہرہ کر کے پڑھی دی ہے. بلال اذان کدھر چہرہ کر کے پڑھی جا رہے ہیں؟ کعبے دی چھت کھڑا ہے، چہرہ کدھر کی جائے؟ لوگ کہندے نے اسی بلال وال غور نال ویکھیا، اسی بلال دا عشق ویکھ کے حیران رہ گئے. بلال اذان پڑھی جا رہے ہیں، پڑھی جا رہے ہیں، پڑھی جا رہے ہیں. جدھر جدھر کملی والا ٹری جا رہے ہیں، بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں، مڑی جا رہے ہیں. قرآن مجید فرقان حمیدی بڑی معروف آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا. کونین والی صلی اللہ علیہ وسلم نے جدو فران دی چوٹی تے کھلو کے اعلان نبوت فرمایا، ارشاد فرمایا کہ میں تہاڈے سارے ول اللہ دا رسول بن کے آیا ہوں. فرمایا انی رسول اللہ الیکم جمیعا، میں تہاڈے سارے ول اللہ دا رسول بن کے آیا ہوں. کفار مکہ نے سوال کیتا کہ اے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم، اگر تسی رسول ہو اور نبوت دے دعوے دارو، انبیاء تے رسول تے معجزات لے کے آندے نے، شانہ لے کے آندے نے، تسی کیڑا معجزہ لے کے آئے ہو؟ اس ویلے سید عالم چاہتے تھے چاند توڑ کے بکھا دیں دے، سورج موڑ کے بکھا دیں دے، پتھر کو کلمہ پڑھا کے دکھا دیں دے، کسی درخت نو کھول بلا کے بکھا دیں دے. پر نبی کریم علیہ السلام نے اس ویلے کوہ صفا دی چوٹی تے کھلو کے، فران دیاں چوٹیاں تے کھلو کے ایک جملہ فرمایا. میرے آقا علیہ السلام نے فرمایا فقط لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون. میرے نبی نے فرمایا میرے کو معجزے مانگ دیو. فرمایا میں 40 سال تو ہاڑے چ گزارے نے، انہاں 40 سالاں وچ دسو کدے محمد نے جھوٹ بولیا ہوئے؟ فرمایا کدے دسو میں کسی غریب دا دل توڑیا ہوئے؟ کون ہے والی نے فرمایا دسو میں کدے کسی دا مال کھادا ہوئے، میں کدے کسی غریب دے کم نہ آیا ہوما؟ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون. فرمایا تو ہنو عقل نہیں؟ افلا تعقلون، کیا تسی سوچ دے نہیں؟ 40 سال میں تو ہاڑے چ گزارے نے تے تو ہاڑے نہ تے کدے میں جھوٹ نہیں بولیا تے رب دی ذات تے کدے میں جھوٹ بولنا. سید عالم نے فرمایا کہ اگر میں کہا کہ اس پہاڑی دے پیچھے ایک لشکر تو ہاڑے تے حملہ کرنے والے تے مکے والیو کیا تسی میری گل منو گے؟ انہاں کہا ہاں محمد تو کدے جھوٹ نہیں بولیا، اسی تیری گل مننا گے، بے شک اسی تیری گل مننا گے کیونکہ تو کدے جھوٹ نہیں بولیا. میرے نبی نے فرمایا میں اگر کہا اس پہاڑی دے پیچھے تو ہاڑے تے حملہ کو کرنے والا ہے تے میں جھوٹ نہیں بول رہا کیونکہ میں ادھر بھی ویکھ رہا تے ادھر بھی ویکھ رہا. تو ہانوں تے نظر نہیں آ رہا مگر میں ادھر دیکھ رہا. آپ نے فرمایا جی میں ادھر تے ادھر ویکھ رہا اوے میں ادھر تے ادھر ویکھ رہا. فرمایا میں جاننا کہ رب ویکھے، میں ادھر بھی ویکھ رہا ادھر بھی ویکھ رہا. سید عالم نے اپنی 40 سالہ زندگی نو اپنی نبوت دلیل بنا کے پیش کیتا. فرمایا میں 40 سال گزارے، سارے کافروں نو مننا پہ گیا. انہاں آکھیا ان وجہہ لیس بوجہ الکذاب، انہاں آکھیا محمد تو جھوٹا ہو ہی نہیں سکدا، تو جھوٹا نہیں ہو سکدا. آئیے آج میں اس زندگی دے چند پہلو آپ احباب دے گوش گزار کرنے نے کہ 26ویں سالانہ محفل میلاد بھیڑ وچ آئیو، خالی نہ جایا جے. آؤ نبی پاک دی سیرت وچوں چند موتی اپنے اپنے واسطے اسی چن کے جائیے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. آنکھو سبحان اللہ سے پڑھا قرآن. میں جے 10 دن پہلے بھیڑ آیا اتنی بڑی محفل ہوئی تے تسا سبحان اللہ فرمائی، ماشاءاللہ فجر دی اذان تک محفل چلی تے میرا 2 4 5 7 دن سونا گزارا ہو گیا. تے ہونے نہیں سبحان اللہ کہہ دو میرا لاہور تک گزارا ہو جاؤ ہے. میں 2:30 بجے لاہور پہنچنا، انہی سبحان اللہ فرما دیو کہ بس میرا سونا گزارا لاہور تک کرا دیو. اپنا بھی تنازع دا بھی ہاتھ چکو، انہی اچھی سبحان اللہ کہ آواز مدینے چلی جاوے. یا اللہ حاجیاں دے قافلے جا رہے نے جڑا اچھو سبحان اللہ بولے، پرائیویٹ حاج دی ہن گنجائش ہے اپنی امی نال حاج کر کے آئے. اجے بھی سارے نہیں بولے یا اللہ جڑا اس توچا بولے رمضان شریف وچ اسی سارے اکٹھے ہو کے تے مدینے شریف جائیے. میں تے ہندلی صاحب 2 سال پہلے ماشاءاللہ سارا کٹھا کیتا، پھر گئے اما حلیمہ دے گھر دینا میرے کو اما حلیمہ دی اتھے لوریوں سنی اما حلیمہ دے گھر بیٹھ کے کہ آکھیا وہ لوری سناؤ جڑی اما حلیمہ دی سنا دیو. رضوی صاحب تے میں الحمدللہ ہر سال مدینہ طیبہ، کاشف صاحب بھی نواں تازہ ہو کے آئے، پیر صاحب قبلہ بھی اپنے پورے قافلے نال یقیناً اللہ تے بار بار ساتھ نصیب فرمائے. اللہ کرے اسی اپنے اپنے مرشد نہ مدینے جائیے. اچھا بولو سبحان اللہ تے چلیے مدینے. اللہ نے رجا فرمایا لَعَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ.
پروردگار نے فرمایا کملی والے مینوں تیری زندگی دی قسم ہے 1,24,000 کم و بیش انبیاء آیا ہے اللہ نے کسے نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی جدو آئی ماغاؤ دینا والے دی باری اللہ نے رجا فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون اللہ نے فرمایا سونیا مینوں تیری عمر دی قسم ہے سونیا مینوں تیری زندگی دی قسم ہے پیڑ آنے والو قرب و جواب تشریف لگے آنے والو کیڑی سونی زندگی ہوئے گی سارا جگ رب دیاں قسمہ چک دائے رب محمد دیاں قسمہ پہ چک دائے حضرت گلڑے دا تاجدار چشتیاں دا امام حضرت پیر میر علی شان اے دائی ترجمہ فرمایا کہ آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی گلڑے دے تاجدار نے فرمایا کوئی مثل نہ ڈھولن دی کوئی مثل نہ ڈھولن دی چپ کر میرے علی ایتھے جان نہیں بولن دی جوانی جی دے بارے رب آپ فرماوے رب آپ قسم کھاوے جی دی چڑھ دی جوانی دی آؤ اس جوانی دا ذکر کریے نوجوانوں انجھتے سید عالم دی پکیزہ جوانی اس قدر پکیزہ ایک دن اماشا فرما دیا میں حجرے چ بیٹھی چرخہ پہ کتاں تے میرے سامنے بیٹھ کے سید عالم اپنی نالین پاک نو اپنے جوڑے پاکا نو اپنی جتی مبارک نو ٹانکے پہ لگا دینے ایتے سبحان اللہ کہنی سی نہیں بولے سبحان اللہ مت کوئی چھوٹا کام کرنے والا اپنے آپ نو چھوٹا سمجھے میرے نبی اپنے حجرے چ بیٹھ کے جتی مبارک نو آپ ٹانکے لگا رہے تے اماشا بیخ کے رو کے عرض کی تھی کملی والیا شانہ انیاں کہ سانے جوڑیاں عرشاں تو پھر کے آ جائیں تے کملی والیا آجزی انہیں جتی نو ٹانکے آپ پہ لگا دیو فرمایا آشا جے کل نو کو بادشاہ کہوے کہ میں ممبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے رسول دی سنت پہ ادا کرنا تے او سڑک دے کنارے بیٹھ کے جتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آکھے ماں بھی محمد دی سنتی پہ ادا کرنا ہوا میں تگڑیاں دا بھی رسولاں تے ماڑیاں دا بھی رسولاں میرے آقا علیہ السلام نے ایسی سیرت دیتی جدے چ ہر ایک نو حصہ ملیا نوجوانوں چڑھ دی جوانی میرے نبی دی 17 سال دی گل سناواں اللہ کرے میرے ملت دے نوجوان دی جوانی پکیزہ ہو جاوے تے سارے تے حضور دی جوانی دا رنگ چڑھ جائے رضوی صاحب چڑھ دی جوانی میرے نبی دی میرے نبی نے مکہ المکرمات نظر نگاہ کو تھا کے بیکھیا نا تے سید عالم نو آپ نے دیکھا کہ مکہ چو کوئی باضابطہ حکومت نہیں نہ کوئی صدر نہ کوئی وزیر اعظم نہ وزیر اعلیٰ نہ کوئی گورنر نہ کوئی چیئرمین نہ کوئی ناظم کچھ بھی نہیں ہے کوئی باضابطہ حکومت نہیں ایک ہی قانون ہے جس کی لاٹھی اس کی بھینس جی جی ماشاءاللہ آل رسول نسل رسول خون بطول صاحبزادہ جناب حضرت صاحبزادہ پیر سید ظہیر الدین شاہ صاحب بابر آپ بھی تشریف لے کے آئے محفل دا حسن بنے میں آپ نو بھی خوش آمدید کہنا ایک ہی قانون ہے کہ جس کی لاٹھی اس کی بھینس امیر بہت امیر ہے تے غریب بہت غریب ہے میرے آقا نے دیکھیا کہ آپ نے نا مکے دے وچ سارے نوجوان کٹھے کر کے ایک انجمن بنا لی اجے میں جماعت اہل سنت دے نوجوان رل کے آکھیا نا اور سالانہ نبی پاک دا میلاد کرائیے انجی نبی پاک نوجوان کٹھے کیتے تے فرمایا او یار اسی مکہ المکرمہ چ کٹھے ہو کے تے ایک انجمن بنائیے جدا اصول رکھیے کہ اسی غریباں دا حق امیراں کو لے کے تے غریباں نو واپس کران گے ان دے تحت نبی پاک کو صفا دی پہاڑی تے بیٹھ کے میٹنگ فرما رہے ایک غریب پینڈو او دا اراش قبیلہ اراشی اچانک پہاڑ دی چوٹی تے آیا انہیں نیچے مکے شہر وال ویکھیا تے کعبے وال ویکھ کے تے بڑے دکھی انداز وچ کہنے لگا کعبے والیا میں تیرے مکے چوں روندا جا رہا تے میری کسے سنی کوئی نہیں میری کوئی نہیں سنن والا میری نہیں کسے سنی انہاں کہہ کے ٹریا تے نبی پاک دے کنا چوں دی آواز گئی ملک کاشف صاحب نبی پاک دے دوڑ کے قریب گئے تے میں صاحب میرے نبی فرمان لگے جناب طاہر صاحب اندلی صاحب میرے نبی فرمایا آ جڑی
گل کی ذرا پھر کری کہنے لگا میں کعبے والے نو پیا شکایت کرنا کہ میں مکی روندا چلیا میری کسے سنی کوئی نہیں پھڑ کے سینے لگا کے فرمایا تو مینوں سنا جدیاں کوئی نہ سنے اودیاں میں ہی سننا اودیاں میں سننا وا دکھیے دی گل دکھیے ہی جانے میرے نبی نے جدو سینے لایا نا تے پینڈو تے رون لگ پیا کولیں دے والی دے سینے لا کے کہنے لگا سونی شکل والے آؤ جدو میں جوان ہویا اللہ کریم نے میں بیٹی عطا کی تھی میں اپنی بیٹی پال دارے آؤ میری اونٹنی نو بھی اللہ نے بچہ عطا کر دیتا میں اونٹنی دا بچہ بھی پال دارے آؤ میرا خیال سی جدو بیٹی جوان ہوئے گی اونٹ بھی جوانے ہو جائے گا اپنا اونٹ ویں کے بیٹی دی شادی کر دے گا اج بیٹی جوانے ہوگی شادی دا ویلا آ گیا ہے کہن لگا سونی شکل والی آؤ مکے دی منڈی جو اونٹ بیچنے آیا ایک مکے دا چودھری میرا اونٹ خرید کے لے گیا ہے میرے پیسے نہیں دے رہا بیٹی دی شادی دا ویلا آ گیا ہے نبی کریم نے فرمایا دس اس چودھری دا نام کی ہے کہن لگا سنیا لوگوں نے ابو الحکم آنکھ دینے میرے نبی نے فرمایا کہندے ہونگے لوگ ابو الحکم کہندے ہونگے نہ محمد انہوں ابو جہل کہنا محمد انہوں ابو جہل کہنا تسی پوچھو گے آسی صاحب زمانہ تے انہوں ابو الحکم کہندا سی حکمت دا باپ تنائی دا باپ تے میرے نبی انہوں ابو جہل کیوں آکھیا لوگ سارے انہوں ابو الحکم کہندے سن ابو جہل عمر چتے چھوٹا سی ادھا اصل نام سی عمر بن ہشام مگر سیانہ بڑا سی سارے سردار بڑے بڑے وڈیرے انہوں اپنے وچ بٹھا کے فیصلے کراندے سن مگر میرے نبی آئے نا میرے نبی نے فرمایا ایک کوئی سیانہ نہیں اے ابو الحکم نہیں اے ابو جہل ہے اے جہالت دا باپ تے جاہلان دا باپ ہے تسی پوچھو گے آسی صاحب کیویں آسان کر کے عرض کرا اے دیوار تے کالا رنگ کر دیو تے اس دیوار تے سفید رنگ کر دیو تے لائٹاں بجھا دیو تے اندھیرا کر دیو تے نہیں پتہ چلے گا دیوار کالی کیڑی ہے تے سفید کیڑی ہے تے جدو صبح سورج طلوع ہوئے گا نا تے روشنی دیوارہ تے پوے گی تے پھر پتہ لگے گا آ دیوار تے رنگ کالا ہے آ دیوار دا رنگ سفید ہے معاشرہ اوئی سی ابو بکر بھی اتھائی واسدہ سی تے ابو جہل بھی اتھائی واسدہ سی پہچان نہیں سی پر جدو کملی والا نبوت دا سورج بن کے چمکیا نا تے پھر پتہ لگا آ ابو جہل تے آ ابو بکر نور دس دا پہچان کرا کے کالا کیڑا تے گورا کیڑا ہے ابو لہب ہے گورا پر بچو کالا تے بلال ہے کالا تے دل وچ کملی والا انہوں کعبے دی چھاتے چڑھا دیتا سونے دسیا کہ ابو جہل کیڑا تے ابو بکر کیڑا ہے ورنہ معاشرے اسے چی بس دے سان عزت سانجی سے سارے آندھی پر میرے نبی پہچان دسی جدو نور چمکیا پھر پتہ لگیا کہ اندروں گوڑا کیڑا ہے تے اندروں کالا کیڑا ہے پیر باہو نے فرمایا دل کالے نالوں منہ کالا چنگا دل کالے نالوں منہ کالا چنگا جے کوئی اسنو جانے ہو میرے نبی نے پینڈو نو نال لیا تے ابو جہل دا دروازہ کھڑکایا میرے وال ویکھو بھیڑ والے ہو حضور نے دروازہ کھڑکایا تے ابو جہل باہر آیا میرے نبی وال ویکھ کے کہنے لگا محمد کدھر آئے ہو اے صادق تے امین کدھر آئے ہو سرکار نے بلانا ہی ہوندلی سب پسند نہیں کیتا کانڈ دے پچھو پینڈو نو سامنے کر کے نا تے نبی پاک فرماون لگے ادا اونٹ خریدے آئی اب میرے وال ویکھو کہنے لگا فرمایا پیسے دیتے دینے کے نہیں ان تسی پوچھو گے آسی صاحب آکھئے تے انہوں آلہ حضرت ہی زبان چاکھا تے آلہ حضرت نے فرمایا تیرے آگے یوں ہیں دبیل چے فسہا عرب کے بڑے بڑے کوئی جانے منہ میں زبان ہی نہیں بلکہ جسم میں جان ہی ہن کوئی بولے بڑا بول دے سن اللہ فرمایا آگیا میرا یار ہن کوئی بول کے بکھاوے جنہاں نو بڑا بولیاں تے مان سی نا یار آیا تے اللہ فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بصورت من مثلہ اللہ فرمایا لے آؤ کوئی ایدی مثل صورت جڑی بولے تے قرآن دی صورت بنے کوئی تے انج دی صورت لے آؤ جڑی بولے تے قرآن دی صورت بنے میری ملت دے نوجوانوں میرے نبی نے فرمایا لے آؤ پیسے ابو جہل پیسے لے آ کے میرے نبی دی تلی تے رکھے نا انہوں حضور نے وہ پیسے پینڈو دی تلی تے رکھے نوجوانوں نالے پینڈو پیسے لئی جاندہ ہے نالے مکے دیاں گلیاں جا پردہ جاندہ ہے کہتا حوصلے باڑیاں دے بتاوے پیا
आजजी तगड़ियां सिखावे पिया हौसले माड़ियां दे बधा आजजी तगड़ियां सिखावे पिया ते नीरगारा जिजा के पगावे पिया जिन अरशा ते रब ने बुलावे खिया हौसले माड़िया दे बधावे पिया आजजी तगड़ियां सिखावे पिया ते नीरगारा जिजा के बगावे पिया जिन अरशा ते रब ने बुलावे खिया शाजी किबला हौसले माड़ियां दे वधावे पिया ये आज दी तगड़ियां नूं सिखावे पिया इत्थे उन्हें बोलना जेड़ा घर च अम्मी नूं अम्मी जी कहंदा ते अब्बू नूं अब्बू जी कहंदा है बे मुर्शदे नाल मैं कदे बोलिया नहीं ते मुर्शद वाला बोले सुभान अल्लाह मैं तुहानूं वेख सीरत दे मिठे मिठे चंद रंग सुनावा अल्लाह करे तुहाड़ियां ते मेरियां जिंदगियां उत्ते मुस्तफा दी जिंदगी दा रंग चढ़ जाए हौसले माड़ियां दे वधावे पिया आजजी तगड़ियां नूं सिखावे पिया एक दिन हजरत अबू जर गफारी ते हजरत बिलाल हबशी दी गर्मा गर्मी हो गई अबू जर गफारी गफार कबीले दे चौधरी ते बिलाल हबशी गुलाम गुस्सा आया ते हजरत अबू जर गफारी कहने लगे चुप करो कालिया चुप कर कालिया और वेखो दो बाबे बैठे ये वजीराबाद आउंदे ने रोजाना रिजवी साहब हर महफल च दोवें बाबे माशाअल्लाह अल्लाह इन्हां नूं लंबियां जिंदगी दे अपने खिदमत च रखे हाथ भी दोवें खड़े कर रहे पूरी महफल च वेख लो हर गल ते ये जिथे मैं जावां बाबे सामने बैठे होंदे ते उन्हां दी मुहब्बत दे अंदर जुम्मा भी पढ़न बाकायदा कई साल तो इन्हां कोई जुम्मा भी नहीं छोड़िया माशाअल्लाह हर जुम्मा भी पढ़ना हर माशाअल्लाह महफल ते तशरीफ लियाना हसन चीमा साहब भी पूरी टीम लैके बैठे इन्हां मैनूं लामा देना हर जगह बड़ी सुभान अल्लाह करवांदे हो ते भीड़ वाले तुहाडे कोल बोले ही नहीं उच्चा बोलो भाई भीड़ वाले सारे ना ना आज ना सुभान अल्लाह बोलिए बंदे मैंने पता सारे बाहर आए ने भीड़ वाले बोलो सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह अबू जर गफारी आख्या चुप कर कालिया बिलाल उठ के खलोगे थे आपने फरमाया मैं दसना ना नबी पाक नो आके नबी पाक नो अर्ज की या रसूल अल्लाह अज अबू जर गफारी मैनू काला आख्या जे हुंदली साहब एक दिन मेरे नबी दे सामने दो सहाबा दी गर्मा गर्मी हुई ते एक सहाबी ने दूजे नूं आख्या चुप कर काली मां दे पुत्रा रिजवी साहब मेरे नबी तड़प गए रो के मेरे नबी फरमाया खबरदार अज तो बाद को किसी दी मां नूं काला ना आखे फरमाया मैं मुहम्मद नूं वेखो मैं उम्मे ऐमन काली मां दा भी पुत्र हां ते मैं आमीना गोरी मां दा भी पुत्र हां फरमाया मुहम्मद गोरी मां दा भी पुत्र है ते काली मां दा भी पुत्र है मेरे नबी ओ हबशा औरत वास्ते उठ के खलो जांदे जिहदा नाम बरकत बीबी उम्मे ऐमन ते लोग पुछना काली जी माई आई उठ के क्यों खलोए हो ते मेरे नबी ने फरमाना उम्मी बाद उम्मी फरमाना आओ देखो मेरी मां दे बाद मेरी मां आ गई गिरामी कदर हजरात अज बिलाल नु किसे काला आख्या नबी पाक तड़प के फरमा बुलाओ ना तेरा अबू जर गफारी नो अबू जर गफारी जब मस्जिद नबी दे दरवाजे च आए ते मेरे नबी दे तेवर बदल गए जलाल च आके फरमा अबू जर तेरे विच अज दौरे जहलियत दियां आकड़ा नहीं गईयां अबू जर गफारी उथे पानी पानी हो गए ते हाथ जोड़ के अर्ज की कमली वाले तू ते तेरा रब कर दे माफ ते बिलाल नु मैं आपे राजी कर लेना अज मैं तुहाडी मस्जिद दे बाहर खुला जा मैदान है ना इंजी खुला जा मैदान सी मस्जिद दे नबी दे बाहर हजरत अबू जर गफारी आके तो उथे जमीन ते लेट गए इंज लोग कोठियां ते चढ़ के वेख रहे ते उधरों हजरत बिलाल पे आंदे ते आवाज दे के फरमाते ने बिलाल बिलाल आमी यार जरा मेरे चेहरे दे उत्ते अपने पैर रख मेरी आकड़ टुट जावे मेरी आकड़ तोड़ दे बिलाल दौड़ के आके हजरत अबू जर गफारी दे बाजुओं तो पकड़ के चुक के सीने लाया ते इत्थे बोसा दे के फरमाते ने ये चेहरा मैं जमीन ते रुलन देना जेड़ा मेरे माही नू बड़ा सोहना लगदा है मैं नहीं रुलन देना इस चेहरे नू जमीन ते आई हौसले माड़ियां दे वधावे पिया ते आजजी तगड़ियां नू सिखावे पिया वाह मदीने दे ताजदारा मैं तेरी अजमत तो सदके ओ किन्ने नहीं मंजर सोचिया ते किन्ने नहीं वेख्या ते किन्ने नहीं पढ़िया ते किन्ने नहीं सुनिया जदों फतह मक्का दा दिहाड़ा आया ते बड़े बड़े चौधरी खड़े सन 10,000 सहाबा अरबी खड़े सन पर जदों अजान देने दी वारी आई ना ते मेरे नबी ने फरमाया बिलाल किथे वे नहीं बोले सुभान अल्लाह
یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے او دی زندگی دے تمام صغیرہ کبیرہ گناہ معاف ہو جاون جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے نہیں دیر انہوں نیند نہ آوے جب تک محمد ربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے میری ملت نوجوانوں کائنات نے منظر ویکھیا 10,000 عربی صحابہ کھڑے پر جدو اذان دی واری آئی تے میرے نبی نے کسے عربی نو نہیں بلایا حضور نے کہا حبشی نو بلایا کسے چودھری نے بلایا کو غلام نو بلایا تو بلا کے فرما بلال چڑھ کعبے دی چھت تے اذان پڑھتے بلال چیخ مار کے عرض کی تھی کملی والے میں نو ویچ دے بھی رہے تے خرید دے بھی رہے میں نہ چودھری کا تو اچھا کیویں ہو جاواں فرمایا تو چڑھ کعبے دی چھت تے نہ دنیا دے چودھریاں نو آج تے دسن آیا او دنیا دے چودھریو تواڈے نال محمد دے کمی دا مقام بہت آج ہے کمی دا شرکپور دا تاجدار حضرت میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ انہاں کول مرید آیا تے کہنے لگا بابا جی لوگ نام نہ سنیا چودھری لکھ دینے تے میرا دل کردا میں بھی چودھری لکھاں پر پہلے میں دسو چودھری دا مطلب کی ہوندا ہے آپ نے فرمایا پتر چودھری 2 ہوندے نے حضور کیڑے فرمایا جدوں کول مربے ہون چودھری ہوندا ہے مال ڈنگر وال ہوے چودھری ہوندا ہے بینک بیلنس گڈی چھڈی نوکر چاکر ہون پترو چودھری ہوندا ہے تے سرکارو دوسرا چودھری کون ہوندا ہے فرمایا پتر مربیاں والا چودھری مر جے چودھر مک جاندی ہے کملی والے دا کمی بن کے مر جائیں قبر چ وی چودھر جوندی رہے گی اصل چودھری ہو جائے مصطفیٰ دے فقیر ہو جاون مصطفیٰ کریم دے جڑے فقیر بن جان میرے نبی فرمایا چڑھ بلال کعبے دی چھاتے بلال کرنا چنگلیاں لیاں تے کعبے دی چھاتے چڑھ کے جدو اذان پڑھی نا ایڈی مٹھی اذان پڑھدا ہے بلال ایڈی مٹھی اذان پڑھدا ہے ایڈی مٹھی اذان پڑھدا ہے داتا علی حجویری رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب وچ فرماندے نے میرے نبی آقا علیہ السلام جدو کسی سفر تو تھک کے مدینے آنا تے نبی پاک نے مدینے آ کے فرمانا ارحنا یا بلال بالصلاۃ حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے ایڈی مٹھی اذان پڑھدا میرے نبی دی تھکاوٹ ہی اتار دیندا ہے کنا چنگلیاں لے کے حضرت جی جدو پھر انہیں اذان پڑھی آکھو سبحان اللہ تے پڑھا پتہ نہیں لنگر ہے کہ نہیں پر گھروں کھا کے آئیو تے سیانے کہندے نے جدہ کھائیے او دا گائیے جدی امی دس کے بھیجا تے انہوں ساری زندگی کھوایا ہی کملی والے دا لنگر ہے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ بلال ابشی کرنا چنگلیاں لے کے اذان پڑھی آپ نے فرمایا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر او دی آواز جدو پہاڑا نہ ٹکرا کے مڑ کرنا چاہینا تے لوگاں نو تے وجہ دیا ہوگے انج کر کے لوگ بلال دی عظمت دیکھ رہے کعبہ تھلے تے بلال ہوتے نوجوانوں لوگوں نے خیال آیا اذان کعبے وال چہرہ کر کے پڑھی دی ہے بلال اذان کدھر چہرہ کر کے پڑھی جا رہے ہیں کعبے دی چھت کھڑا ہے چہرہ کدھر کی جائے لوگ کہندے نے اسی بلال وال غور نال ویکھیا اسی بلال دا عشق ویکھ کے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں جدھر جدھر کملی والا ٹری جا رہے ہیں بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں مڑی انہیں یار نے کعبہ بنا لیا انہیں یار نے کعبہ بنا لیا اجازت ہوئے تے پیر باہو دے دربار دے لے چلا سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ بلال کعبے دے اتے کھلو کے یار وال چہرہ کیتا تے اذان پڑھ کے پتہ کیا کیا حضرت بلال ابشی فرما دے ہونے گئے مرشد مکہ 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 مرشد مکہ اتے طالب حاجی پھر کعبہ عشق بنایا سواری میں طواف بھی کیتا اجے دل ملنے تے آیا وہ بچ حضور سجا ہر ویلے اسی کریے حج سبایا جم جم جیوے
मुर्शिद बाहो ओ जुग जुग जीओ मेरा मुर्शिद बाहो फिर दम दम जीवे मेरा मुर्शिद बाहो हर दम जीवे मेरा मुर्शिद बाहो जेड़ा लूलो विच समाया मुर्शिद मक्का ते तालिब हाजी काबा इश्क बनाया और नमाज पढ़ते भी यार वाल वेखदे ते अजाना पढ़ते भी यार वाल वेखदे लोग कहते नबी दा ख्याल आवे नमाज नहीं होंदी उन्हां आख्या ओ होंदी नहीं जिहदे च यार दा ख्याल ना आवे ओ कदों होंदी है जिहदे च माही दा ख्याल ही ना आवे मेरी मिलत दे नौजवानों याद जी माई वडेरी ओ जड़ी मक्के दी गली च बैठी ते गठड़ी बना के बैठी ते जेड़ा आवे ते उन्हां आखे वे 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 पुत्र ए मां दी गठड़ी चुकावे ओ मक्के दियां ओ जड़ ते जाहिल कौमा जेड़ा गुजरे माई वाल घूरी पा के वेख के गुजर जावे ते माई कोस रही ते माई आखे वे तुहाडा बैड़ा हो जाए वे तुसी एक माई नु सवेर दी गठड़ी नहीं चुका सके शाम करीब आई ते माई वेख्या ओ सामने गली दा मोड़ ते एक सोने जे इंज करके मोड़ मुड़िया ते माई दी निगाह पई ना जदों चेहरे ते दिल आओ गया दिल आओ गया रिजवी साहब इंज ना पढ़ लवा एक माह मदन गोरा सबदन नीची नजरें कुल की खबरें एक माह मदन गोरा सबदन नीची नजरें कुल की खबरें एक माह मदन गोरा सबदन नीची नजरें कुल की खबरें वो दिखा के फबल वो सुना के सुखल मोरा फूंक दिया सब तन मन तन जे आखो दे दा ए ते मैं इहदा तर्जमा पंजाबी च मियां मुहम्मद बख्श कोल करवा के देवां चलो तुसी नहीं बोले फिर कदे करवा देंगे इंशाल्लाह थोड़ा और रौला बोलो बाहर आवाज नहीं जानी चाहिए ते हाथ बिल्कुल नहीं चुकना मत किधरे कोई शहीद ही ना हो जाए अपने अपने हिस्से दा बोल के जाओ एक बारी सुभान अल्लाह बोलिए ते जन्नत च एक दरख्त लगदा है अज इन्नी सुभान अल्लाह बोल के घर जाओ पता लगे मैं जन्नत च बाग लगा के आया हाँ मैं उस दिन बेअर्थ करके गया हूँ यार ए तुहाडे करीब सियालकोट सिटी हाउस जो 10 मरले का प्लाट निकल आए ना तो वह बंदे नूं रात नींद नहीं आती ते जिदा जन्नत च बाग लग जाए जिन्ना अमीर कौन हो जिदा जन्नत च बाग लग जाए अपना अपना बाग लगा के जाओ तो ऊंचा बोलो सुभान अल्लाह मियां साहब रहमतुल्लाह अलैह फरमाते हैं काले कुंडल काले कुंडल जुल्फ़े महीद चाल चले उन केड़ा काले कुंडल जुल्फ़े महीद चाल चले हुन केड़ा अख नले मिला मुहम्मद ते लुट खड़िया दिल मेरा अख मिला मुहम्मद लुट खड़िया दिल मेरा माई दे वेख्या सोने जे मोड़ मुड़िया ना ते माई दे धक्के चू लबां चू ना धक्के नाली भाई आदम साहब धक्के नाली माई दे लबां चू निकल कहंदी वे सोनिया वे अच्छा ओ बोले जिन्हों लगदा है वे इंज नहीं हाथ चुके आखो वे
یا اللہ جڑا اچھا بولے انہوں اج زیارت ہوئے نبی پاک دی صبح بھیڑ دیاں گلیاں چو اٹھے تے ٹردا پھردا آکھے وے سونیا اسٹیج والے روند نہ مارو تے ایک باری سارے بولو وے یقین کرو اسٹیج اچھا اسے واسطے بٹھائی دا کہ جڑے اسٹیج تے اچھا بیٹھنو اچھا سبحان اللہ فرمان سارے وے ساتھ چوکے بولو بھائی وے یہ نہ سمجھا جی آسی صاحب اور زور خطابت جو جملہ بول گئے نہیں منو قسم ممبر والے دی جدی پہلی نگاہ روخ مصطفیٰ تے پہندی سی نا او دے لباں چو جڑا پہلا لفظ نکل دا سی وہ لفظ پتہ کیوں دا سی لم ارا قبلہو ولا بعدہو مثلہو ترجمہ پنجابی دا سیال کوٹی کریے تے ترجمہ بندہ وے سونیا وے نہیں بولے سارے وے اچھا جی لو جی کاشف صاحب کہہ رہے ہیں اور پنجابی چا سادہ جا ترجمہ کر دیو کہ او پڑھ دیو کہ او پڑھ دیاں نہیں آئی بات توڑی سبحان اللہ آج توڑے گلے خراب ہو جان صبح لوگ پوچھن تیرے گلے نکی ہویا تے آخی راتی نبی پاک دیاں شانہ بیان ہو دیاں میں سبحان اللہ کہہ دا رہا ایک کہندے نے ذرا سناؤ نا کیڈا کو سونا سی تے مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ انہاں دے رنگ وچ کہندے نے ذرا پیش کر دیو آپ ارشاد فرماتے نے کی دسایوں تے دند موتیاں دیاں لڑیاں او دے دند موتیاں دیاں لڑیاں او دے راما وچ ہوراں رہن کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمے دیداری دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل بندیاں مئی آمینہ دا تے بابل ہے او پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گرانا حسین و حسن دا لجپال نانا زلیخائے حسن جے بیخ لندی کدی پتھے نہ یوسف شامی دے پہندی سیرو ننگی آؤندی بیچے مدینے آئے جتھے وس دے میرے آئے عربی نگینے مدینے سیر دے پچھرین والا خدا دے عرش دے جاوین والا ہائے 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 زلیخا یوسنو جیوے خلی دی یا رسول اللہ جی اچھا زندہ با سارے بولو بیٹا اچھا لگا نعرہ شاباش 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 اچھا بولو سارے آمین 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 لو بھائی بھیڑ والے میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے دل دی تختی تے لکھ کے لے جاؤں میں دا ترجمہ انجا کریا کرنا وہاں حسن یوسف بیخ کے ایک زلیخا بھول گئی پر کملی والیا تیرے
ساری دنیا ڈل گئی کملی والا تیرے ہوتے ساری دنیا ہی ڈل گئی میری ملت دے نوجوانوں رسول عربی دے دیوانیوں تے غلاموں سید عالم صلی اللہ علیہ وسلم دے چہرے انور تے نگاہ پئی تے مائی کہندی ہے وے سونیا میرے نبی میں تینوں سیرت دا رنگ سناواں میرے نبی قریب آ کے نا تے مائی نو فرما لگے جی اماں جی جی سارے بولو جی اے او بولے گا جڑا امی نو گھر جی کہندا ہے جی آج تے امی نو جی کہندا رواج ہی نہیں نہ رہا ابو نو تے جی کہندے ہی نہیں نا ایک کوئی بندہ جنہوں جی کہندے ہو او تو انہوں پتہ ہی ہے جیاں نو جی کہندے نے بس میں یہ نہیں کہندہ بالاں دی ماں نو جی نہ کہو پر اپنی ماں نو بھی جی آکھیا کرو وہ ماما ترس گئیاں کہ میرا پتر میں نو کدے جی کہہ کے بلاوے نوجوانوں میں اکثر یہ واقعہ سنانا ماں دی قدر پوچھنی نہ تے کسی انہوں پوچھ جدی ماں ٹر گئی عید آنے والی ہے نا تے دیکھو سارے زمانے نمے کپڑے پا کے خوشیاں منا دے ہونا تے جنہ دیا ماما ٹر گئی انہاں عید والے دن نمے کپڑے پا کے تے عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جا کے ماما دیا قبران تے بیٹھ کے رو دے ہونا انہاں نو ماما یاد آنی اور رات نو سرانے چو سر دے کے روندے نے کوئی اونجو بلاوے جی میں امی بلاندی سی اکثر واقعہ سنانا ساڑھے سیالکوٹ دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹ دی آپ اپنی تقریر چو فرما دے سن جدو جلسیاں تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے تے میرے نام دے نال لوگ القابات لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ آپ فرما دے لوگ اتنا لمبا نام لکھ دینے پر گلے جے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری بڑیری جی ماں جاگ دی ہوندی ہون جلسہ سنن آئے ہو نا گھر جاؤ گے نا تے یا تے 3 بجے ہون گے یا صبح 4 بجے ہون گے جا کے دروازہ کھڑکاؤ گے بیل دیو گے نا تے ویکھو جنہ دیا ماما ہیں نا کنڈا ماں کھولے گی نہ کھولے تے ماں جاگ دی ضرور ہوگی میں ممبر رسول تے بیٹھا میں نو قسم ممبر والے دی میں رات دے 2:30 بجے اپنے گاؤں دی کمائی وڈیری اپنے پروگرام تو آیا تے گلی چنا میرے گوانڈن مائی سی منظور میرا کلاس فیلو لڑکا او دی ماں رات 2:30 بجے سردیاں دی رات گلی چ بیٹھی میں گزریا تے میں کہا ماں جی یہ رات 2:30 بجے تھے بیٹھے ہو بڑی سادی جی مائی میرے محلے دی تے کہندی حافظ جی او منظور نے اوور ٹائم لانا سی اجے آیا کیوں نہیں آیا نہیں اس ماں دا منظور نہیں آیا تو انہوں بستر چرام نہیں پہ ملتا بہنہ ستیاں ہیں باپ ستا ہے ویر ستے نے تے ماں گلی چ بیٹھی انہوں سردی نہیں لگ رہی انہوں پتر دی ہونی تھی مولانا یوسف سیالکوٹی فرما دے ادھی رات ویلے گھر جاواں تے پتر سندو دے ماں جاگ دی میں دروازے تے جا کے جے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے تے جوس با آ گئے ہیں نہیں سمجھے بار لوگ حضرت صاحب کہہ دینے تے حضور کہہ دینے علامہ صاحب کہہ دینے حضرت صاحب ہاتھ چوم دے تے گھر چو جڑی ان پڑھ تے پینڈو تے سادی جی ماں ہے نا انہوں یوسف کہنا نہیں ہوندہ انہوں تلفظ نہ یوسفہ کہنا بھی نہیں ہوندہ پر پیار نہ کہہ دیئے جوس با آگے ہیں فرما دے سن ہو رہے کھڑے پیار نہ جوس با کہہ دیئے کلے جے ٹھنڈ پا دے دی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلا دی گے یہ ماں ٹر گئی تے پھر رویا کرے گا دیوارہ نہ لگ کے کوئی میری امی وگا میں نو بلاوے کوئی ابو ورگو گودی چ بٹھا کے پیار کرے ٹر جاواں تے پھر حسرتاں باقی رہ جاندی گانے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما باولے ماما باولے ماما دے کلے سایہ فریاد لے جاندے پر مویاں والے رو رو
आपे छुपे कर जाते ए मोइया मावा वाले रो रो आपे छुपे कर जाते नबी करीब आए फरमा जी अम्मा जी माई नाले नबी दा चेहरा वेखदी नाले कहदी है जी गठड़ी चुका दे आज नबी करीम ने गठड़ी उठा के माई दे सिर ते नहीं रखी अपने सिर ते रखी फरमाया अम्मा जी दसो किथे जाना है माई कह लगी वे सोने गठड़ी चुका दे मैं डर जावांगी सुन मेरे नबी ने फरमाया अम्मा जी असी जिदे नाले लाले लिए उन्हों राह विच नहीं छड़ दे असी तोड़ छड़ के आउणे छड़ के आने अम्मा जी किथे जाना है माई कह लगी जी मक्के दे नाल ही मेरा पेकियां दा गाँव ते उत्थे जाना है हुण मेरे नबी अगे अगे ते माई पिछे पिछे ना मेरे नबी दी टोर वेखदी आवे मैं समझा मैं केड़ा रंग देवां कद सरू जे वेख लवे ते दिल विच पिया शर्मावे चाल के जिधरों टुरदा जावे चन नहीं करदा जावे माई मेरे नबी दी टोर वेखदी जा रही रस्ते च ना मिठिया मिठिया गल्लां शुरू होईयां चौधरी ताहिर हुंदरी साहब हुण गल मैं तुहाडे नाल करन लगा जेड़ा तुहानू अल्लाह ने दर्द दिल अता कीता मैं ओहदे नाम करन लगा मेरे नबी दी मिठी गल माई ना शुरू होई ना शाह जी किबला ते मेरे नबी ने बस इन्ना पूछया अम्मा जी किथे चले हो माइयां दी वडेरियां दी ते बाबियां दी आदत हुंदी कोई थोड़ी पूछे जवाब बड़ा दे पता क्यों अजकल नौजवानों कोल टाइम नहीं ना अपनी अम्मी ते अब्बू कोल बैठन दा ते गल्लां जरा थोड़ी आउंदियां ते जद कोई हो जावां तो उन्हां दा दिल करदा हुण लंबी छेड़ा तेरा पुत्र मेरे कोल बैठा ही रहे ओ माई नूं बस मेरे नबी इन्ना ही पूछया किथे चले हो ते माई ते इंज जिवें माई नूं कदे किसी कुछ पूछया ही नहीं हजूर पूछया ते माई ते हो गई शुरू मैं होर आसान कर देवां एक दिन मेरे नबी मलिक कासिम साहब इसरा करके मस्जिद नबी च बैठे सहाबा के बाहर बैठे हजरत अबू बकर सिद्दीक उमर फारूक उस्मान गनी मौला अली हजरत अबू हुरैरा तलहा जुबैर हजरत सारे सहाबा बैठे ते इधरों एक फरमाया ए केड़ा काफिला आ रहा आवाज आई या रसूल अल्लाह ए मुल्के शाम दा काफिला आया उथों दे बादशाह दे सफीर आए ने फरमाया ए किथों आए आखे ए ईरान तो आए ने ओ किथों आए या रसूल अल्लाह इराक तो आए और रोम विचों और फारस विचों आए सारे सफीर बैठे मुल्कां दे आके बड़ी अहम मीटिंग हो रही मेरे नबी दी वुज़रा आके बैठे ते माई वडेरी ना मदीने दी ओ मस्जिद नबी दे दरवाजे च खलोती ते माई दा दिमागी तवाज़ुन बिगड़ गया मदीने दी पागल माई इस तरह करके मेरे नबी नु मस्जिद दे बूहे च खलो के ते इशारे पे करे मेरी गल ते गौर करे मिलत दे नौजवानों पागल माई मदीने दी मेरे नबी नु इशारे करे सरकार उठ के टुर पे मेरे नबी दाएं बाएं किसे वाल नहीं वेख्या उठ के टुर पे माई दे करीब जाके मेरे अब नबी ने फरमाया जी अम्मा जी माई ने नबी करीम दा हाथ पकड़ लिया छोड़ दी कोई नहीं मेरे नबी माई दे नाल टुरदे जा रहे माई गल्लां करदी जा रही सारे मदीने वाले नाल ने मेरे नबी सारे नु छड़ के माई नाल टुरी जा रहे सारा दिन माई गल्लां करदी रही मदीने दियां गलियां फिरदी रही नौजवानों जदों शाम हो गई माई कोल गल्लां मुक गईयां माई थक गई मेरे नबी दा हाथ छोड़ के टुर पई नबी करीम ने फरमाया अम्मा जी जे कल भी गल सुनानी होवे जेड़ी गली च बुलाओगे मुहम्मद से गली च आ जाए बारिश शुरू हुई पर उठे कोई ना भाई महफिल जारी रहेगी इंशाअल्लाह मेरे नबी माई दे नाल टुर पए गल्लां शुरू हुई माई कह लगी वे सोने की दसा जदों मेरी शादी हुई मैं मक्के आ गई सोने हुण सुनिया मक्के एक जादूगर आ गया एडियां मिठियां गल्लां करदा गल्लां जी पत्तरां तू कलमे पढ़ा लैंदा है एडी सोहनी शक्ल वाला है ओदे वल वेख के लोगां दे ईमान बदल जांदे ने माई गल्लां करदी जा रही कह लगी मैं मक्का छड़ के टुर चली हुण वडेरी उमरे अपने पुत्तां नूं किवें छड़ देवां बाप दादे दा दीन किवें छड़ देवां इधर माई दा पिंड आया मेरे नबी गठड़ी रख के टुर पे आवाज दे के कहन लगी वे सोनिया वे किसे चंगी मां दा पुत्र लगना है वे किसे चंगे बाप दी औलाद लगना है वे सोनिया मां दी नसीहत सुनी जाओ वे सोनिया किधर उस जादूगर दे मथे ना लग जाई ओदे आखे लगे अपनी मां ना छड़ देवी अपना बाप ना छड़ देवी मेरे नबी मुस्कुराते टुरते जा रहे माई कहन लगी वे सोनिया एडा सोना जांदी वारी दस
واپس جاؤ کدے ملن جی کرے کتھے آواں مڑ کے فرمایا اما جی مکئی آ جایا جے مائی کہن لگی وے سونیا وے ہوندے کون مڑ کے فرمایا اما کدے تو ڈر دیا مکہ چھڑ آئی اسی او آئی محمد ہونے محمد نے امائی نے آکھیا وے سونیا او تو ہیں آکھیا اما جی او میں یہاں مائی کہہ لگے پھر مڑ واپس آ ایویں ابو جال بکواس کردا ہے سونیا تیرے ورگے سونے چہرے جھوٹیاں دے تے نہیں نہ ہوندے تو جھوٹا نہیں ہو سکدا سرکار واپس آئے تے مائی کلمہ پڑھ دی کٹھڑی دے نال ہی ٹوری مڑ وکے واپس آ گئی فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون انہاں چن ٹٹدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا انہاں سورج مڑدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا انہاں پتھراں نو کلمے پڑھدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا انہاں درخت ٹردے ویکھ کے کلمہ نہیں پڑھیا انہاں محمد دا کردار ویکھ کے کلمہ پڑھیا حضور دی سیرت ویکھ کے کلمہ پڑھیا او نوجوانوں سیرت محفل چا کے نعرے لگا کے تے سواد لے کے نہیں جانا اتھوں سیرت دا حصہ لے کے جاؤ تو اے نہ سمجھ اٹھ کے کہنا پوے میں عاشق رسول